السلام علیکم جی دوستو، بھراوو، کیسے ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ تسی سناؤ؟ میں وی ٹھیک ٹھاک ہاں۔ تے راتی بارش بہت ہوئی ہے تے اوہ تکو آلے دوالے پانی وی ہے۔ ایہہ تکو آلے دوالے پانی ہے تے ڈیرے میرے وچ چکڑ ہو گیا جے۔ تے جناب میری راتی بارش ہوئی ہے بڑی، پانی کھلوتے آس پاس۔ تے جناب میری میں ہن اپنے کبوتراں نوں دانا پانی پانا ہے تے کڈھے نیں۔ راتی بارش ہوئی ہے تے باقی جیہڑے کبوتر نیں نا بچ گئے نیں، جیہڑے بچیاں والے کھڈیاں چ آئے نا بچے کبوتر، اوہ اوہناں چ پانی آ گیا۔ تہانوں میں تکانا کھڈے وچ تے مزدور وی نالے بلائے آ، تکانے آ۔ تے کبوتر چیک کرن آیا، میں کہیا بچیاں دے کوئی بیٹھے نیں تے ادھے پانی وی آئے آ تے ادھے کبوتر بچ گئے نیں۔ تے تکو کبوتر کیہڑے مست نیں گے، اینے لے۔ تے جالی لوانے دا یاد نہیں رہیا تے اج جالی لوان لگا تے اپنے جالی لوان لگے آں بارش واسطے، بارش دا پانڈا ہے تے بھج گئے نیں۔ تے ایہناں نوں ایہہ لوان آیا، جالی فٹ کران لگا، پانی پے گیا، چلو بچ گئے نیں۔ پترا لوانا، پترا، جالی لگی۔ جالی لگی ہے تے پترا لوان لگے آں۔ تکو لوانے پیا۔ بندوبست کر لاندے بارش دا پورا۔ پانی نہیں آون لگا، اندر پانی آ گیا تے بچ گئے نیں، بچ گئے۔ جالی شالی لوانے اپنے تاراں لوا کے تے پترا لوانا پیا۔ تکو نا بارش آندی ہے تے پانڈا پیندا۔ میں کہیا اج کوئی انتظام کرنا کھڈے دا بھئی، دروازہ جیہڑا ہے مضبوط رہوے دا۔ تکو انج ہی لگدا ہے۔ تار پھڑاؤ جی۔ چلو جی، تار پھڑو جی، پلاس وی دیاں گے تھوڑی۔ لیاؤ پلاس۔ لو جی، ایہہ میں دینا پیا پلاس تے تار ہی میں۔ جو ایویں کبوتر راتی فیر اوکھے ہوندے نیں، کوئی نظام کر دیو ایہناں واسطے۔ لانے آں، لانے آں، ٹینشن نہیں لینے، تہاڈے واسطے ہی کرنے آں پئے۔ پانے آں دانا پانی، پانی پانے آں، ٹینشن نہیں۔ تہاڈے کھڈے دا بندوبست کیتا نا، پانی توں بچے رہو راتی۔ ہاں۔ نالے کبوتر اپنے نیں بھائی جان، کبوتر اپنے نیں، بڑے بڑے مہنگے آئے نیں تے بڑیاں بڑیاں جگہ توں آندے۔ عام کبوتر نہیں ہے، بازیاں والے۔ بازیاں وی جتے نیں بہترین۔ پانے آں، پانے آں تہانوں۔ بھکھ لگی نیں نک وچ۔ ایہہ صحیح لائیو پترا، نہ میری پیچھا لائیو ہو گئی۔ ہاں جی۔ تکلیف ہوئی ہے، راتی بارش آئی ہے جناب میری۔ کم کروا رہے ہاں جی، اپنی لاپرواہی ہو گئی ہے میرے کولوں۔ جالی لگی ہے تے پترا کونی لوایا تے کبوتر بھج گئے نیں۔ بڑے پیار نال رکھے نیں تے شوق ہے مینوں اپنا نا کبوتراں دا، رکھے نیں اپنے شوق نال۔ مہنگے مہنگے کبوتر آندے نیں تے میری لاپرواہی نال نا کم خراب ہو گیا۔ میں اج ایہناں نوں آکھیا، جناب میری جالی لگی آ، پترا وی لوا دیو۔ تے پترا بنوا کے تے لایا نہیں۔ کہندے نا پھانڈا وی نہیں بارش دا آون لگا نا۔ شوق نال رکھے نیں، آخر کے کریے، مجبوری ہے۔ دانا پانی وی پانا پیندا ہے، اپنے واسطے رکھے نیں شوق نال۔ ایہناں نوں میں پانی توں بڑا بچانا تے لاپرواہی ہو گئی ہے میرے کول راتی۔ تے جوان، توں ساڈا بھرا ہے سکا، تے کم صحیح کریں، ٹھیک ہے؟ ہاں، کم صحیح کریں ذرا، ذرا ٹھوکی پھنڈ نہ پوے کنوں۔ اگے چھوٹے تنگ ہوئے آ تے۔ ہتھ تے نہ پھیر لیو، آرام نال کریو ذرا بھرا میرے۔ لو جی، پترا لگ گیا استاد جی۔ ٹھیک ہو گیا، شکریہ۔ ٹھیک، میری بڑی مہربانی ہے تہاڈی۔ ہاں جی، دانے پا لو اپنے جانور۔ تے اوہ دانے میں لیاندے کتھے تے؟ ایہہ پئے۔ کبوتراں واسطے، بیمار ہو جاندے نیں تے ایہناں نوں زکام شکام لگ جاندا اے تے ڈھلے ہو جاندے۔ ایہناں واسطے نا دوائی اج آندی اے تے دو ڈھکن دین لگے آں۔ ٹھیک اے جی، ایہہ دو ڈھکن دوائی پا چھڑی۔ نہیں، نہیں، اوہ ڈھکن ہی لاؤ۔ ٹھیک اے۔ تے آہ لو جی۔ دوائی پا چھڑی جی۔ دوائی جیہڑی اے پین تے ول ہو جاندے نیں جیہڑے بیمار شار ڈھلے ہوئے نیں، تے کجھ ٹھنڈ وی لگ جاندی اے نا بارش نال، تے دوائی تاں ایہناں نوں دتی۔ ایہہ بڑی مشکل نال چکن ہوئی اے، دوائی پائی اے، وی تھوڑی ڈلھ گئی اے، کریے تے چلو۔ تاں پائیاں مندے ہوئے نیں ادھے۔ ہن اج فون کیتا اے مجھ واسطے نویں اے، تے دوجی تاں مجھ نویں اے کرائی، بک تے آ گئی اے، مجھ نویں منگوائی اے۔ دوروں آئی اے مجھ، نویں آئی اے۔ تے جان لگے نیں تھوڑی دیر بعد نا مجھ منگوائی اے جا کے۔ آہو، اچھی اے، ڈیرا ہی دینا اے میرا۔ آ لوان لگا مڑا تے۔ مڑا لوان لگا، مجھ نویں اپنی۔ صحیح مجھ اے میری خیال۔ سوئی مجھ تے سوئی وی اے، کٹی وی اے، تے کٹا سوئی اے مجھ، نویں منگوائی اے۔ لان لگے آں تے کٹا مگر۔ کٹا مگر، اوہ تک۔ سوہنی مجھ ایہہ لیاندی اے۔ شک کوئی نہیں اے مجھ وچ تے۔ ہن لان لگا مجھ اپنی جناب میری نویں۔ بابو، تہانوں اج کبوتر وی اپنے دسنے تے نویں مجھ وی جیہڑی آندی اے، اوہ وی دسیے۔ تے جناب میری آ اپنے کبوتر وی آندے نیں ترے، تے ایہہ ہن آرام فرما رہے نیں۔ راتیں جیہڑا چور شور جیہڑا وی کوئی آوے تے مار چھڈدی اے، یا ٹھوڈے وی لاہ چھڈدی اے۔ تے ایہہ نویں آندے، آرام فرما رہے نیں نا۔